تھوڑے جیہے بریک سماعت والے بندے، اج تائیں وڈے سانوں آہندے آن بھئی تقدیر تدبیراں نال نہیں ٹلدی۔ ایہا گل میں دوہڑے چ آکھی۔ سائیں، تقدیر دے ہتھ تدبیر دا پردہ ہے۔ ہر عاقل بشر منیسی، جیہڑا نہیں مندا آزما کے ویکھے، او وی انت اعتراف کریسی۔ میں وی لکھ تدبیراں کیتیاں ہن، جو کدی دشمن وار کریسی، ایہہ تاں اج تائیں قاسم سوچیا ہی نہ، او مینوں بیلی مار چھڑیسی۔ ہول سیل دی دکان لئی ودا۔ مہربانی۔ دکھ تاں میرا ہے، مینوں لگدا ایندا ہی بنیا کھڑا ہے۔ او دکھ میرا ذاتی ہے، لیکن ایندا وی میں نا شاید کوئی ٹچ ہو گیا وچ نا۔ او سائیں، بندکھی تے ہتھ رکھساں، ایندا میں کعبے لے منہ کریساں۔ ایہہ شگن، ایہہ اتلے کرم کر بیٹھا ہے۔ مرن والے نوں پتہ لگ گیا بھئی ہن آخری پیارے نوں پانی لگ گیا۔ منجی دی ہیں نال نا اتلے بندے کن چا لایا ہے، مرن والے اوندے کن دے نال منہ چا لایا تے اوہنوں آہندا کی، آہندا، ایہہ جو ساہ دی کھیڈ ہے، کداں تائیں رس۔ ہائے، ایہہ جو ساہ دی کھیڈ ہے، او پرانیو، ایہہ جو ساہ دی کھیڈاں ہردیاں رہندیاں۔ ایہہ جو ساہ دی کھیڈ ہے، کداں تائیں رہسی؟ ہو سکدا ہے جھٹ تائیں ہر جاوے۔ بت کفن دے وچ ملبوس ہووے، روح دور دا پینڈا کر جاوے۔ میری منت نہ قاسم بھل ونجیا اے۔ ایہہ مرن والا پیا آہندا ہے، میری منت نہ قاسم بھل ونجیا اے۔ جداں نبض نمانی ٹھر جاوے، اوئے میرا ہکو ہک لگدا ہے دنیا تے، اوہنوں نہ دسیا اے متاں مر۔ ایہہ آپدا ٹکر واپس لایا۔ میں آپدی مرضی نال پڑھ۔ یار، میں نہیں پڑھ سکدا، ہر واری تہاڈیاں فرمائشاں نے۔ مینوں اپنی مرضی کرن دیو۔ تاڑی مارو یار، میں اپنی مرضی کرنی بس۔ اوہے ہر سال، اوہے ہر سال، اوہے، ایہہ کیہڑی گل ہے؟ پابندیاں ہن۔ او یار، کرے نا، مینوں تاں کجھ کرن دیو۔ پابندیاں ہن۔ نہیں تاں سونہہ رب دی، ساڈا ایہو جیہا حال نہ ہوندا۔ چھوہراں نوں سناون دیو۔ پابندیاں ہن، نہیں تاں سونہہ رب دی، ساڈا ایہو جیہا حال نہ ہوندا۔ ہک جھٹ وی قاسم اجڑیاں توں کدی وکھ بھائیوال نہ ہوندا۔ ساڈے گل اچ ظالم رسماں دا جے کدی ایہہ جنجال نہ ہوندا۔ اساں کدن کوئی کلیاں ہوونا، بیلی موڈھیاں نال نہ۔ I love you too. اساں کدن کوئی کلیاں ہوونا، بیلی موڈھیاں نال نہ ہوندا۔ سائیں، اسی جیویں جیویں وقت نبھیندے رہے، اسی جیویں جیویں وقت نبھیندے رہے۔ جیہڑے چھوہر ہن تے کھلو کے سندے کھڑے، ایہہ دوہڑا انہاں دے واسطے، جیہڑے بیٹھے نے انہاں دے واسطے نہیں ہے۔ جیہڑے کھلو کے میرے پتر بھتریے سندے، انہاں دے واسطے دوہڑا آکھوں ہاں۔ اسی جیویں جیویں وقت نبھیندے رہے، لکھ ساون چیتر پوہ سکنا۔ میں اپنے اتھروں روکن لئی بھلا کہیں دے ہاسے کھوہ سکنا۔ جیہڑا بانگ دے ویلے پھٹیا ہا، اوندی شکل نوں قاسم لوہ سکنا۔ او ہے کڑما ککڑ گواڈھیاں دا، نہ نپ سکنا، نہ کوہ۔ ہے کڑما ککڑ گواڈھیاں دا، نہ نپ سکنا، نہ کوہ سکنا۔ ایہہ جیہڑے چھوہر کھلوتے ہن، اچھا، ایہہ کھلے ہویاں واسطے ہک دوہڑا میں ہور آکھوں ہاں۔ جیہڑے کھلوتے ہن، جیہڑے بیٹھے ہن، اوہ تاں چلو بیٹھے ہن۔ جیہڑے کھلے ہن، میرے پتر بھتریے، میرے کئی بھرا وی ہوسن، کئی میرے ہم عمر ہوسن۔ سائیں، جیہڑے کھلوتے ہن، انہاں دے واسطے ہک دوہڑا مینوں آکھن۔